نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الذين آمنوا ان تنصروا الله ينصركم صدق اللہ مولانا العظیم۔ برکت واسطے درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرماندے نے قیامت والے دن میرے زیادہ قریب وہ ہوئے گا جڑا دنیا وچ درود زیادہ پڑھدا ہوئے گا۔ اس بات نو ذہن وچ رکھ کے جدوں درود پڑھو گے نا کہ اج دا درود پڑھیا کل حضور دے قریب کھڑا کر دے گا تے درود پڑھن دیاں چساں بھی آ جان گیاں تے نالے دنیا نو اے بھی دس دیو کہ اسلام مزاج ہی ایسا دیندا ہے، جلسہ پاویں میلاد دا ہوے پاویں سیاست دا ہوے، جے مسلمان کر رہا ہے تے او میرے محمد تے درود نال ہی شروع کر رہا ہوندا ہے۔ ذرا درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ۔ رونق محفل، رونق مسند آستانہ علیہ شاہ والا شریف، پروردہ آغوش علم و ولایت، صاحبزادہ والا شان حضرت صاحبزادہ فیض الحسن الحسنی زیدہ مجدہ، عالی مرتبت معزز علماء کرام، حاضرین محفل، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ میرے انتہائی مہربان خطیب اسلام حضرت علامہ قاری محمد رمضان سیالوی صاحب نے یہ حکم نامہ میرے تک پہنچایا کہ جس نو میرے انتہائی مہربان حضرت علامہ قاری اللہ دتا سیالوی صاحب نے اور پھر آپ دے اس علاقہ دے عظیم ثنا خان رسول جناب قاری محمد لطیف سیالوی صاحب نے مینوں یہ حکم پہنچایا کہ تحریک لبیک دے زیر اہتمام ایک ایسی محفل منعقد کیتی جا رہی ہے کہ جس دے اندر حضور دے غلاماں نو یہ پیغام دیتا جائے گا، یہ ساری زندگی لنگر حضور دے نا تے کھادا ہے تے اس واری ووٹ بھی حضور دی عزت واسطے دینا ہے۔ یہ ساری زندگی نعرے مصطفیٰ کریم دے مار کے اپنے آپ نو غلام مصطفیٰ ہون دا اعلان کیتا ہے تے اس دفعہ عملی ثبوت پیش کرن دا وقت آیا ہے۔ تو لوگاں نو دسنا ہے کہ مصطفیٰ کریم دے غلام جدوں اپنے آقا دی عزت تے پیرا دیندے نے تو کس طرح دیندے نے۔ اللہ تعالیٰ انہاں دی اس محبت نو قبول فرمائے۔ ملک ممتاز سلونی اور فوجی شاہ جہان صاحب، ڈاکٹر احسان صاحب اور دیگر انہاں دے رفقا مبارکباد دے مستحق نے۔ میں نے عرض کیتا سی کہ مغرب دی نماز تو بعد نوشہرہ دے اندر میرا بیان ہے اور انہاں دے اشتہار چھپے نے، اگر 4:30 بجے تک میں نو فارغ کر دیتا جائے تو پھر میں حاضر ہو جاواں گا۔ بہرحال میں آپ حضرات دے سامنے حاضر ہاں۔ آپ حضرات نے توجہ فرمانی ہے، کچھ باتاں عرض کرنیاں نے۔ حضرات گرامی، قرآن کریم فرقان حمید نے نا مسلمان نو ایک حکم دیتا ہے۔ اللہ فرماندہ ہے یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، ادخلوا فی السلم کافہ، اے ایمان والیا اگر تو مسلمان بنے ہے تے مومن ہون دا دعویٰ کیتا ہے تے پھر تینوں پورے دا پورا اسلام میں داخل ہونا پوے گا، تینوں نہ پورے دا پورا مومن بننا پوے گا۔ میں دعوت فکر دے طور تے ایک بات عرض کرنا چاہنا ہے کہ تساں اور میں نے سوچنا ہے کہ کیا اسی پورے اسلام میں داخل ہاں؟ ایک سوچ دینا چاہنا ہے، ایک پیغام دینا چاہنا ہے۔ اسی کل دی محفل وچ بہ کے مسلمان لگدے ہیں، سوال اے وے ولیمے دی محفل وچ مسلمان کیوں نہیں لگدے؟
سوال یہ ہے کہ اسی میلاد دی محفل وچ حضور دے غلام لگدے ہاں تے جدوں الیکشن دی واری آندی ہے ادوں اسی نبی پاک دے غلام کیوں نہیں لگدے؟ اللہ فرماندا ہے پورے دا پورا مسلمان ہونا ہے اور تیری زندگی دا کوئی بھی لمحہ ہوے اودے وچ ایک گل اپنے سامنے رکھ لویں، وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا، تو ہر واری اوہی کرنا جیڑا میرا محبوب تینوں فرما رہا ہے، تو اوہی لینا ہے جو میرا یار تینوں عطا پیا کردا ہے، تیرے دامن وچ ٹکڑے صرف میرے محمد دے نظر آنے چاہیے نے۔ میں دعوت فکر دے طور تے کہہ رہے ہیں حالات بڑے سخت نے، ہن تے اسلامی حکومتاں دے سربراہ بھی کہندے نے اسی بہوں لسے ہاں، اسی نہ کفر نو جواب نہیں دے سکدے، قرآن دی بے حرمتی ہوئے تے پھر بھی نہیں دے سکدے، نبی دے خاکے بنائے جان تے پھر بھی نہیں دے سکدے۔ میں کہنا ہے دا مطلب ہے خالی نا دے مسلمان ہو، اندر مسلمان نہیں بیٹھا، یہ سارے مل کے جواب نہیں دے سکدے۔ 5 منٹ صرف رضوی دا پتر میڈیا تے پاؤ، ویکھو پھر جواب دیتے کن جاندے نے، کیونکہ جواب دین واسطے اندر محمد دی غلامی ہونی ضروری ہے۔ یا رسول اللہ لبیک لبیک لبیک، یا رسول اللہ لبیک لبیک لبیک، یا رسول اللہ لبیک لبیک لبیک، یا رسول۔ مسئلہ یہ ہے کہ سانو حکمران لٹیرے ملے، اس وقت میڈیا تے بیٹھ کے وہ بڑے بڑے بندے پہ دستے ہوندے نے مہنگائی کیوں ہو گئی، معیشت کیوں تنگ ہو گئی، اور میڈیا والے بھی سوال انہاں کو لوگ کر رہے ہوندے نے جنہاں دی وجہ تو ہوئی ہے۔ وہ کسے گراں میں چوری ہو گئی نا کہ پتہ نہ چلے چور کون ہے، تے 4 بندیاں ایک چادر دے 4 کونے پکڑ کے آکھیا ہے بڑی متبرک چادر ہے، تے اسی کھڑے کر دیں انہوں اٹھا کے کھڑے ہونے ہیں تے پورے گراں دے مرد اور عورت واری واری دے تھلو لگو، اے چادر ایسی ہے با جڑا چور ہویا چادر انہوں پکڑ لوے گی، پورا پنڈ لگ گیا، مگر چادر نے کسے نو نہ پکڑیا، کیوں کہ چادر چوراں آپ پکڑی ہوئی سی۔ مزاجے بنیا ہویا نا، کوئی چورانو بھی تے آکھے نا با تسی بھی ذرا تھلہ لگو تے صحیح، پتہ تے چلے نا کہ تواڈے وچ کدرے چور تے نہیں چھپیا، عیاشیاں تسی کرو، اور پھر کہندے نے مشکلات واسطے تیار ہو جاؤ، وہ مشکلات واسطے خالی اسی رہ گئے ہاں، تواڈے فری پیٹرول کیوں نہیں پہ بند ہوندے، تواڈیاں فری عیاشیاں کیوں نہیں پہ بند ہوندیاں؟ تو میڈیا تے بیٹھ کے دسیا جاندا ہے کہ معیشت تنگ کیوں ہو گئی، بچیاں نچائیاں جا رہیاں نے، سوال معیشت کیوں تنگ ہو گئی، عزتاں لٹیاں جا رہیاں نے، سوال معیشت کیوں تنگ ہو گئی، اپنے وطن دی بیٹی عافیہ صدیقی نو انہاں دے جیلاں وچ ویچ کے بھیج دیتا گیا ہے، پوچھیا جا رہا ہے معیشت تنگ کیوں ہو گئی۔ میں کہنا ہے کدی آپ تے رحمت للعالمین مسجد وچ لیٹے رضوی دی قبر تے کھلو کے پوچھتے صحیح، تو تے ساری زندگی قرآن پڑھے ہے، تو ہی دس دے معیشت تنگ کیوں ہوئی ہے؟ تے میرے رب دا قرآن کہندا ہے وَمَنْ آرَادَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً دَنْكَا، جو میرا ذکر چھڑ دے وے اسی معیشت تنگ کر دینے ہاں۔ میرے بھائیو اس مہنگائی دے دور وچ میں چودھریاں دے لنگر مکدے ویکھے نے، داتا دیاں دیگا نہیں گئیاں پہ مکدیاں۔ میں آج لبیک لبیک لبیک، یا رسول اللہ لبیک لبیک لبیک، یا رسول اللہ لبیک لبیک لبیک، یا رسول اللہ لبیک۔ تسی ووٹ انہوں دے کے لے کے آئے ہو کہ جو امریکہ دا چمچہ ہے، ایک واری انہوں بھی لیا جو میرے محمد دا غلام ہے، تساں ووٹ انہوں لے کے اگے لے کے آئے ہو، تساں نے بڑا علمیہ ساڈا، اسی بڑے غافل لوگ ہاں، اوہ اساں نے بلے پچھے ووٹ دیتے، ایک واری محمد دے مسلے پچھے بھی تے ووٹ دے کے دیکھ لینا، اساں بلے دی خاطر ووٹ دیتے، ایک واری میرے محمد دے مسلے دی خاطر ووٹ دے کے ویکھ لے، تو انہاں نے ووٹ دیتے کہ جنہاں مسجداں میچاں پیچھے بند کر دیتیاں، جنہاں کنجراں دی حفاظت واسطے رب دے کراموں بند کر دیتا، ایک واری اس جماعت نو ووٹ دے جدے لیڈر نے اس وقت بھی کیا سی جدوں لاک ڈاؤن واسطے کہندے سن 6 فٹ دے فاصلے تے کھلوو، تے رضوی نے آکھیا سی پتر لگ دے ہو میری مسجد وچ نماز انج پڑھی جاوے گی جویں میرے محمد نے پڑھ کے دکھائی ہے۔
لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک لبیک. تساں بلے دی خاطر ووٹ دیتے، ایک باری میرے محمد دے مسلح دی خاطر ووٹ دے کے ویکھو. تساں نے تیر واسطے ووٹ دیتے، ایک باری میرے محمد دے ویر علی دی خاطر ووٹ دے کے ویکھو. اور تساں نے نقلی شیر واسطے ووٹ دیتے، ایک باری اصلی رضوی شیر واسطے ووٹ دے کے ویکھو. پھر دیکھنا اسلام کس طرح اپنا رنگ دکھاندا ہے. کیونکہ جدوں حکمران چنگے ہون تے رعایا تے اثر پیندا ہے. تاریخ اٹھا کے دیکھو، حجاج بن یوسف نا بڑا صفاق آدمی سی، انہیں بڑے قتل کیتے، 70,000 بندہ تے انہیں اپنے ہاتھ نال ماریا سی. تے جڑے او دے حکم تے مارے گئے انہاں دی تعداد اور. تے حجاج بن یوسف دی حکمرانی وچ نا او دے علاقے وچ لوگ صبح اٹھ کے ایک دوجے کولوں پوچھدے سن اج راتی کتنے بندے قتل ہوئے نے. تے امیراں کولوں لوگ پوچھدے سن تو کتنے مارے نے، تے تو کتنے مارے نے، کیونکہ جیسا حکمران سی رعایا بھی ایسی ہو گئی. پھر وقت آ گیا ولید بن عبد الملک دا. ولید بن عبد الملک عمارتاں بنان دا شوقین سی، باغات بنان دا شوقین سی، انہوں بڑے بڑے محل بنان دا شوق سی. پھر ایسا وقت آیا کہ لوگ ایک دوجے نو جدوں ملدے سن تے پوچھدے سن تو کتنے باغ خریدے نے، تو کیسیاں عمارتاں بنائیاں نے، تو اپنا محل کیسا بنایا ہے. پھر وقت آ گیا سلمان بن عبد الملک دا. سلمان بن عبد الملک بڑا شوقین سی کھان پین دا. انہوں پتہ چلدا سی نا با فلاں ملک وچ ایک باورچی ہے بڑے کمال دا پکاندا ہے، او انہوں خرید لیندا سی تے بلا لیندا سی اپنے کول، منہ منگی تنخواہ دیندا سی کہ مینوں طرح طرح دیاں ڈشاں بنا کے کھلا. تے پھر لوگ ایک دوجے کو مل کے پوچھتے سن تیرے گھر راتی کھانے تے کتنیاں ڈشاں ہوندیاں نے، تیرے گھر دوپہر دے کھانے تے کتنیاں ڈشاں ہوندیاں نے. پھر وقت گزریا، حکومت آ گئی عمر بن عبد العزیز دی. حکومت اس حکمران دی آ گئی جیڑا راتی سوندا ہے تے میرے محمد تے درود پڑھ کے سوندا ہے. حکومت اس حکمران دی آ گئی جیڑا دنے بھی قرآن دی تلاوت کردا ہے، جیڑا نمازاں بھی پڑھدا ہے. پھر رعایا دا بھی رنگ بدل گیا، ہن سراں تے امامے آ گئے، اکھاں وچ حسن محمد دا جلوہ آ گیا، زبان تے درود ہو گئے. ہن جدوں ایک دوجے نو ملدے نے تے نہ کسے دے قتل دا پوچھدے نے، نہ محل دا پوچھدے نے، نہ کھانیاں دا پوچھدے نے. وہ اتنا پوچھ دے نے درود دا لکھ پورا ہویا ہے کہ نہیں ہویا، وہ 10 قرآن دا ختم پورا ہویا ہے کہ نہیں ہویا. میرے بھائی اساں نے انہاں نو اگے لے آندا ہے کہ جنہاں نے ساڈیاں بچیاں نو کلچر دتا ہے امریکہ دا، ساڈی بچیاں نو رنگ چڑھایا ہے انڈیا دی کنجریاں دا. آج ظلم اتنا ہو گیا ہے کہ پاکستان دی ثقافت دے طور تے سانو نچن والے دکھائے جاندے نے. جاؤ قومی ورثہ دی اندر چلے جاؤ، اتھے پاکستان دی ثقافت دی نمائندگی طور تے کدرے اطولہ نو پیش کیتا جاندا ہے، کدرے کسی ڈرامے دی کنجری نو پیش کیتا جاندا ہے. ایک باری ذرا لے کے تے آؤ رضوی دے جیالیاں نو، لے کے تے آؤ میرے محمد دے نام پیچھے جانا دیاں بازیاں دین والیاں نو، لے کے تے آؤ مسلح آباد کرن والیاں نو، لے کے تے آؤ قرآن دی تلاوت کرن والیاں نو. پھر ویکھنا اے دسن گے کہ ساڈا کلچر امریکہ دی گندی گلیاں چوں نہیں آیا، مدینے دی پر نور بازاراں وچوں آیا. لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. ساڈے کلچر دی نمائندگی کوئی گویہ نہیں کر سکتا، ساڈے کلچر دی نمائندگی امام محمد رضا بریلوی کر سکتا ہے. ساڈے کلچر دی نمائندگی کوئی کنجر نہیں کر سکتا. اگر کلچر دی نمائندگی کر سکتا ہے تے لاہور وچ لیٹیاں داتا کر سکتا ہے. ساڈے کلچر دی نمائندگی مہر علی شاہ کر سکتا ہے. اگر اساں نے اپنی قوم نو جرت و بہادری دیاں مثالاں دینیاں نے تے دسنا پوے گا او لوگ نہیں کہ جو پٹاخے سن کے نسدے نے. اور میرے بھائی 4 دن جیل رہے تے باہر نکلے تے روندے نکلے، گلاں اودیاں کردے نے. 7 مہینے رضوی دا پتر جیل گیا نکلیا تے ہسدا نکلیا ہے. کیوں؟ اسی محمد دی عزت تے پیرا دین گئے سا.
لبیک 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 یا رسول اللہ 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 لبیک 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 یا رسول اللہ۔ یہ علماء کیوں اکٹھے ہوئے؟ میں مبارکباد پیش کرانگا اس فتنے دے دور وچ کہ جدوں پیر اپنیاں گدیاں بچان دے چکر بھی چپ ہو گئے، کوئی پیر بلہ چک کے تے اپنے مریداں نو دعوت پیا دیندہ ہے، کسے پیر دی آستانے تے کالا کالا رسول اللہ بند ہویاں نے تے اللہ دے گانے پہ لگ دے نے، پر صدقے جاواں اے حضرت صاحبزادہ پیر فیض الحسن اے اس عظیم باپ دا بیٹا ہے کہ جنہیں ساری زندگی میرے محمد دی عزت تے پیرا دیتا ہے، جنہیں علم دی چادر تے داغ نہیں لگن دیتا، جنہیں تکلیفہ چلیاں پر دسیا اسا ٹکڑے کسے منگتے دے نہیں کھاتے، مدینے دے تاجدار دے کھاتے ہیں۔ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک۔ ایک عام بندے نو بھی ڈرایا جاندہ رہا کہ انہاں دا ساتھ نہ دے، رضوی دے نام دا اشتہار جو فیس بک تے لگاندے نے انہاں دی آئی ڈی 2 مہینے واسطے بند کیتی جاندی رہی ہے، انہاں تے پابندیاں لگاندیاں رہیاں، لیکن ضلع میاں والی دے اندر پھر ادھر خوشاب سرگودے تک ایک نام بولیا جاندہ ہے آستانہ علیہ شاہ والا شریف دا۔ جدوں بھی علم دے نال تصوف دی بات آئے گی اور تصوف دے نال علم دی بات آئے گی، سلام ہونگے آستانہ علیہ شاہ والا شریف نے کہ جس نے اس فتنیاں دے دور وچ تصوف او اپنایا جو عبدالقادر جیلانی نے عطا فرمایا ہے، جو خواجہ نقشبند نے عطا فرمایا ہے، جو حضرت داتا علی حجویری نے عطا فرمایا ہے۔ جو بات میں عرض کرنا چاہنا ہے، کیا انہاں نو نہیں روکیا گیا ہوئے گا، کیا انہاں نو ڈرایا نہیں گیا ہوئے گا، لیکن جنہاں نے غیرت مند ماما دا دودھ پیتا ہوندہ ہے وہ پھر گڈی وچ بے کے تقریرہ نہیں کر دے، وہ پھر اگے عورتہ نہیں لے کے آندے، وہ کہندے نے یار دے نا تے کل آنی ہے آج آ جاوے کروں تیرے نام پہ جاں فدا، نہ بس ایک جاں دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، کروں کیا کروڑوں جہاں نہیں۔ رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ۔ پتا جے تو انہوں کیوں جمع کیتا گیا؟ پیغام دین واسطے، کہ وہ پیغام جیڑا میں دینا ہے نا انہوں حفیظ جلندری دی زبان میں تو آڑے سامنے رکھنا چاہوں۔ اے میرا یہ پیغام خود بھی یاد رکھیو تے کار اپنیاں ماما پہنہ نو بھی دسو تے کار بے کے انہوں نے سمجھائیو جی اسی علی دا کردار ادا کرنا ہے تو تسی فاطمہ دا نہیں کر سکتی، تساں نے وہ کردار ادا کرنا ہے جو اپنے ویر حسین دے نال کربلا وچ سیدہ زینب نے ادا کیتا سی، تساں وہ کردار ادا کرنا ہے جو امہات المومنین نے ادا کیتا سی کہ ایک ایک لمحہ اسلام دی سر بلندی واسطے بخش کر دیتا۔ فتنیاں دے دور دے اندر ہر طرف کفر دی یلکار، بڑے بڑے لوگ خریدے گئے نے، علامہ رضوی علیہ رحمہ دا فیض لے کے تحریک لبیک دا پلیٹ فارم بنا کے پیغام دینا چاہنے ہیں، بیدار ہو جاؤ، گلیاں پیچھے وکو نہیں، 10 روپیاں پیچھے ووٹ نہ ویچو، لالچ وچ نہ آؤ، بلکہ اس دفعہ الیکشن وچ دس دیو، بتا دے فرشیوں کو عرش کا پیغام زندہ ہے، بتا دے فرشیوں کو عرش کا پیغام زندہ ہے، وہی ایمان قائم ہے وہی اسلام زندہ ہے، وہی ایمان قائم ہے وہی اسلام زندہ ہے، وہی اسلام جو راہ نجات ابن آدم ہے، وہی اسلام جو رمز حیات اہل عالم ہے،
وہی اسلام یعنی عدل کا قانون پائندہ، وہی اسلام یعنی علم کا مضمون تابندہ، وہی اسلام جو بھٹکے ہوں کو راہ پر لایا، کیا جس نے گناہگاروں کے سر پر عفو کا سایہ، وہی اسلام بخشی جس نے مجبوروں کو مختاری، اخوت سے بدل دی جس نے خوئے مردم آزاری، وہی اسلام جس نے زیر دستوں کی حمایت کی، وہی اسلام جس نے کاٹ دی جڑ ظلم و بدعت کی، وہی اسلام جس نے بادشاہی دی غلاموں کو، وہ اب بھی زندہ کر سکتا ہے اپنے کارناموں کو۔ آج بھی غریب نو عزت مل سکتی ہے، آج بھی کسی عورت نو اپنا جسم نہیں بیچنا پوے گا، اودے گھر راشن پہنچ سکتا ہے، آج بھی کسے نو کالا سمجھ کے نفرت نال نہیں ویکھیا جائے گا، کرنا کی پوے گا۔ حفیظ کہندہ ہے اگر اسلام کے فرزند پھر آمادہ ہو جائیں، ان گل صرف تہاڈی آمادگی دی، گل صرف راضی ہون دیئے۔ اگر تسی ذہن بنا لو، اگر تسی ذہنی طور تے امریکہ دی غلامی تو ہٹ کے عبد القادر جیلانی دے غلام بن جاؤ، اگر تسی ذہنی طور تے اپنے آپنو یورپ دے کلچر تو نکال کے مدینے دیاں فضاواں وچ لے جاؤ، اگر تسی اپنی زبان تے سچ دا زیور لے آؤ، اگر تسی سیاسی جلسیاں وچ نچدی عورتاں نو ویکھنا چھڈ دیو تے مذہبی جلسے وچ قرآن دے کاریاں نو سننا شروع کر دیو، اگر سیاسی رنگ دے اندر ہندوؤں دا رنگ لیانا چھوڑ دیو، میرے مدینے دا رنگ لے کے آؤ، اگر اسلام کے فرزند پھر آمادہ ہو جائیں، مٹا دیں تفرقے توحید کے دل دادہ ہو جائیں، تو سب کچھ آج بھی ان کا ہے زیر چرخ مینائی، در حق کی غلامی میں ہے دنیا بھر کی آقائی، اٹھا خامہ اٹھا ہمت کو مصروف عمل کر دے، چٹانوں کی طرح اپنے ارادوں کو اٹل کر دے، خدا و مصطفیٰ کا نام لے خد اور کام کرتا جا، خدا اور مصطفیٰ کا نام لے اور کام کرتا جا، مبارک ہے یہ خدمت، خدمت اسلام کرتا جا۔ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک۔ کیونکہ نا سانوں ایک سوچی سمجھی سازش دے تحت قرآن کو دور کیتا گیا، پتہ نہیں کچھ پارٹیاں ہونے، ایک پارٹی ہوئی جدہ لیڈر کہندہ ہے جی میں اپنے جلسیاں وچ نا گانے اس وجہ تو لوانا با قرآن سن کے لوکی بور ہو جاندے نے، آن دا ریکارڈ یوٹیوب فیس بک میڈیا تیوں دی تقریر سنائی گئی، ریکارڈ موجود نے، کہندے نے جی یہ قرآن سن کے نا لوکی بور ہو جاندے نے، تیاؤ ذرا قرآن کو لو نہ پوچھئے با قرآن سنیے تے ہوندہ کی۔ اللہ فرماندہ ہے انما المومنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا۔ اللہ فرماندہ ہے قرآن سنیاں تے مومن دا ایمان ود جاندہ ہے، قرآن سنیاں تے مومن دا ایمان ود جاندہ ہے۔
پر میرے بھائیو سانو تے وہ دسیا گیا جی اتنے تو قرآن پڑھیے تو لوگ بور ہوندے نے. جس معاشرہ دے اندر موسیقی نو روح دی غذا کیا جائے, جس معاشرہ دے اندر نچن والیاں نو ستارے کیا جان, اس معاشرہ دے اندر فحاشی پھیل دیئے, اور جس معاشرہ دے اندر میرے رب دے قرآن نو روح دی غذا کیا جائے, کیونکہ میرا رب فرماندا ہے الا بذکر اللہ تطمئن القلوب, دلان دا چین صرف رب دی یاد دے اندر ہے, رب دے ذکر دے اندر ہے. جس معاشرہ دے اندر دلان دا چین رب دا ذکر کیا جائے, اور جس معاشرہ دے اندر قرآن دی تلاوت عام کر دیتی جائے, جس معاشرہ دے اندر لوگاں نو لڑکیاں دا حسن وکھا کے جمع نہ کیتا جائے, بددعا دے مکھڑے دے جلوے سنا کے جمع کیتا جائے. لبیک لبیک یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ. پھر لوگاں دے ذہن خراب کرنے واسطے کہنے نے مولویاں دا کی کام ہویا سیاست نال, یہ لوگاں دا ذہن خراب کرنے واسطے کہ مولوی حکومت کنج کرے گا. کفر ستیاں بھی ڈردا سی جدوں مسجد نبوی دے ممبر تے بہن والا مولوی فاروق اعظم حکمران سی. وہ کہندا سی جنہ آمدن عمر آمدن, جنہ آمدن عمر آمدن. وہ کہندے سن عمر آ رہے ہے, تے جدوں عمر دے لشکر نے دریا وچ اپنے گھوڑے ڈال دیتے نا, تے انہاں دے تے سم بھی پانی نے گلے نہ کیتے, تے کہندے نے جنہ آمدن جنہ آمدن. وہ انسان نہیں, اے جن نے. میں کہنا چلا ہو گئے ہیں, زمانے نے انسان ویکھے ہی ادوں سن جدوں میرے محمد دے غلام بن کے آئے نے. کیونکہ نا ساڑی قوم نو بڑی غلط تربیت دیتی گئی. اتھے کیا جاندہ ہے با مشہور ہے نا با بھیڑیا دا اپنے دے اندر اتحاد بڑا ہوندہ ہے. تو لوگ کہندے نے جی اسانا اتحاد بھیڑیے کو لو سکھے ہے. لوگ کہندے نے جی چونٹی نو کدی ویکھو نا, کوئی چونٹی بیمار ہوئے یا تھوڑی جی زخمی ہو جائے تے چونٹی انہوں اپنی اوپر لد کے تے لے جا رہی ہوندی ہے, تے چونٹیاں تاون بڑا کر دیاں نے. کہندے نے اسا تاون چونٹی کو لو سکھے ہے. تے کہندے نے جناب شیر وہ ہمت والا بڑا ہوندہ ہے, پر ہووے شیر ہووے وہ اے جیا شیر نہ ہووے بیٹھا یورپ ہووے تے آکھے میں انج کر دیاں گا. شیر او ہوندہ ہے جنہوں آکھیا جائے رضوی پولیس پکڑن پہ ہوندی ہے تے کدھرے چھپ جا, فرمایا چھپنا ہوندہ تے پھر یار دا نہ لینا کیوں سی. اگے جیڑا باہر دا بوا بند ہوندہ سی وہ بھی کھول دیو, پتہ چلے محمد دا غلام نہ اتھے ڈردہ نہ اتھے ڈردہ ہے. انہوں اتھے بھی ستا خیرے نے, اتھے بھی ستا خیرے نے. پھر میرے بھائیو جادو او ہوندہ ہے جیڑا سر چڑھ کے بولے. اس وقت میڈیا تے ہر پارٹی دا رکن, ہر پارٹی دا سربراہ, او دیاں بہت ساریاں کرپشن دیاں وارداتاں نے, او دے بہت سارے معاملات نے. کوئی 5,000 تے وکیا, کوئی 5 لکھ تے وکیا, کوئی 5 کروڑ تے وکیا. لیکن میڈیا تے بیٹھ کے ایک دوسری جماعت دے بندے نے اس بات نو تسلیم کیتا ہے, کہندہ ہے مننا پوے گا اگر پاکستان وچ نہیں وکیا تے خادم رضوی نہیں وکیا. لبیک یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک لبیک. ورنہ جدوں لوگاں نو گرم کرنا ہوئے نا تے لوگ کہندے نہیں اسی امریکہ دے خلاف ہاں, تے جدوں تھوڑی جی خوف آ جائے تے کہندے نہیں میں تے امریکہ نال بڑے اچھے تعلقات چاہتا ہوں. یعنی انداز بدل جاندے نے, رویے بدل جاندے نے. فیض آباد چوک وچ رضوی نے نعرہ لگایا من سبا نبیًا فقتلوہ, پھر جیل وچ گئے اتھے بھی نعرہ لایا. پھر جدوں باہر نکلے
اتھے بھی نعرہ لایا کسی جگہ تے رضوی ڈگمگایا نہیں رضوی چکیا نہیں رضوی وکیا نہیں میں عرض کی تھی خادم رضوی لوگ تے وک جاندے نے آخر تو کیوں نہیں وکیا رضوی نے کیا وکدا ہوئے جدی بولی نہ لگے میری بولی مدینے دے بازار وچ لگی ہو رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ لبیک پاکستان دے اندر کتنے علماء ایسے نے جنہاں نو مسجداں وچوں نکالیا گیا کیا گیا یا تحریک لبیک چھڑ دیو یا مسجد چھڑ دیو انہاں چودھریاں دیاں مسجداں چھڑ دیتیاں انہاں نوکریاں چھوڑ دیتیاں مگر لبیک دا نعرہ نہ چھڑیا دس دیتا اسی کملی والے دے غلاماں اور ساڈا نعرہ اے وے غلام مصطفیٰ بن کر میں بک جاؤں مدینے میں غلام مصطفیٰ بن کر میں بک جاؤں مدینے میں اور محمد نام پر سودا سرے بازار ہو جائے محمد نام پر سودا سرے بازار ہو جائے علامہ رضوی فرماندے نے میرے سامنے نوٹاں دی بھری گڈی کھڑی کیتی گئی ہے جدے اندر 5000 تو تھلے نوٹ کو نہیں سی کہندے سن رضوی آکھیں گا تے اے پاؤنڈ نال بھر دیاں گے آکھیں گا تے ڈالر نال بھر دیاں گے آکھیں گا تے سونے نال بھر دیاں گے پر صرف ایک تھوڑی جی اپنے اندر لچک پیدا کر اے جڑا نعرہ لائے نا من سبا نبیًا فقتلوہ اس تو تھوڑا جی آپ پیچھے ہٹ جا کیوں پاکستان کول پہ ایٹم بم کولو کفر اتنا نہیں ڈریا جتنا تیرے اس نعرے کولو ڈریا ہویا لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 علامہ رضوی فرماندے نے جدوں آفراں لگیاں میں انہاں نو واپس بھیج دیتا پھر میں بند کمرے چا گیا میں اپنی آقا دا تصور کر کے کیا سونیا میں بڑی بھوک ویکھی ہے پر میں ڈٹیا رہے ہیں میں فیض آباد ڈٹیا رہے ہیں ہن کفر مینوں لالچ پیا دیندا ہے سونیا اپنا دروازہ بند نہ کریں بس میں اتنا ہی کہنا چاہنا ہے تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال جھڑکیاں کھائیں کہاں چھوڑ کے صدقہ تیرا علامہ رضوی فرماندے سن جے تساں منگ کے ہی ملک چلانا ہے تے پھر امریکہ کو لو کیوں منگ دے ہو سونے محمد کو لو کیوں نہیں منگ دے اس سونے کو لو منگو جیڑا فرماندہ ہے رب سارے خزانے مینو دیتے نے تے وزیر خزانہ مینو بنا دیتا ہے رب دے خزانیاں دا مالک میں بن گیا ہے اعلیٰ حضرت کہندے نے دنیا والیو یاد رکھ لو میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کہ حبیب یعنی محبوب و محب میں نہیں میرا تیرا تو حضرات گرامی آؤ حضور دے وفادار بنتا میرے نبی دا دل نہیں دکھتا ہوئے گا جدوں میلاد حضور دا کرو تے ووٹ انہاں نو دیو جڑے شراب پیندے نے میں دعوت فکر دینا ہے اگر شرابی نو ووٹ دین دی گنجائش ہوندی تے حسین کربلا دا مارکا بپا نہ کر دے اگر شرابی دی ووٹ دین دا کچھ تھوڑا جیا بھی راستہ ہوندا
تے او جوان پتر جڑا سر دے بال تو لے کے پیر دے ناخن تک میرے محمد دی تصویر سی او قربان نہ کر دے. امام عالی مقام آپ دا کردار ویکھو. اگر بے نماز نو ووٹ دینا او جنوں کل نہیں ہوندی تو انہوں ووٹ پیا دینا ہے. او جنوں دین دا نہیں پتا تو انہوں ووٹ پیا دینا ہے. او جنوں نماز سدھی نہیں ہوندی تو انہوں ووٹ پیا دینا ہے. اگر انہوں ووٹ دینا اور اس دی بیعت کرنا جائز ہوندا حسین ہتھاں تے کدی بھی بچہ ذبح نہ کراندے. حسین نے کربلا دے میدان وچ اصغر ذبح کرایا, اکبر ٹکڑے کرایا, حضور دے صحابی ذبح کرائے, اپنے بھائی دتے, پانجے دتے, بھتیجے دتے, تے دامن چاڑ کے حسین نے کہا ربا سر رہ گیا او بھی دے دیاں گا پر شرابی نو ووٹ نہیں دینا, بے نماز نو ووٹ نہیں دینا, عیاش نو ووٹ نہیں دینا. حسین دے نام دی محفل کران والے, ذکر حسین دا نام لین والے, حسین دا لنگر کھان والے, اگر کل قیامت نو حسین نے پوچھ لیا او تو بے نمازی نو ووٹ کیوں دیتا جد خادم حسین ہے سی. لبیک لبیک یا رسول اللہ, لبیک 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 لبیک. میرا کریم رب ارشاد فرماندا ہے, اللہ فرماندا ہے یا ایھا الذین آمنو, او ایمان والو, ان تنصروا اللہ ینصرکم. اگر چاہندے ہو نا کہ رب تہاڈی مدد کرے تے پہلے تسی دین دی مدد کرو. اگر چاہتے ہو کہ تہاڈی مدد کیتی جائے تو پہلے دین دی مدد کرو, پر تسی تے رب دے بندے بنے نہیں. دیکھو نا جی, میں دعوت فکر دینا ہے. شب بارات گزری, شب بارات تو ہفتہ پہلے لوگ فیس بک تے میسج شروع کر دیندے نے معافی نامے دے, واٹس ایپ تے معافی نامے دے میسج, ٹویٹر تے معافی نامے دے میسج, ہاتھ جوڑ کے پوچھدا ہے او مسلمان پوری فیس بک تو معافی نامے نال بھر دتی, جیڑی ماں گھر بیٹھی سی اودے کولوں منگی, باپ گھر بیٹھا سی اودے کولوں منگی, اور پھر شب بارات تو گزاری. سوال یہ ہے جدوں رات گزری تیرے تبدیلی کی آئی, تیرے وچ رنگ کی آیا. جدوں پہلی واری فیض آباد سجیا سی نا, میں قسم چک کے کہنا ہے وہ جڑے گانے گاندے سن میں آج انہاں نوں نبی دیاں نعتاں پڑھدا ویکھدا, جو اکھاں وچ دنیا دا حسن لے کے بیٹھے سن اج کہندے نے سانوں کئی واری مدینے والے دی زیارت ہو چکی ہے. تبدیلی آنی چاہیے, لیکن اسی کی کردے ہیں؟ اساں کسی چیز کو سبق حاصل کیتا, اساں اپنے واسطے کوئی صحیح راستہ, کیونکہ اسی دین دا مزاج سمجھے نہیں. پتہ جے دین دا مزاج کی ہے, اے بڑی توجہ نال سننا. جیڑا دین تینوں قبرستان تو بغیر سلام دے نہیں لگن دیندا, تینوں سکے بھرا نال ناراضگی کرن دے گا. جو دین کہندا ہے مردیاں کولو لگ تے تاں وی سلام کر, او سکے بھرا نال گھر دے دروازے بند کرن دے گا. تو ذرا توجہ فرمانا حضرات گرامی, اپنے آپ نو سمجھو, دین دے رنگ وچ ڈال دیو. اور میرے رب نے حکم دے دیتا وَاسْمَعُوا وَأَطِیعُوا, اگر میرے محبوب دا غلام ہے تے بس سندا جا تے مندا جا. تو کسے مولوی دی نہیں سننی, تو پیر دی نہیں سننی, تو نواب دی نہیں سننی, تو راجے دی نہیں سننی, تو ملکاں دی نہیں سننی. پاویں مسجد دا معاملہ ہوے, پاویں الیکشن دا معاملہ ہوے, تو میرے محمد دی مننی اور سننی. لبیک لبیک یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ. اپنے اندر جذبہ پیدا کرو,
اگر اپنی نسلاں محفوظ کرنا چاہتے ہو، اگر اپنی بیٹیاں دے سراں تے حیا دیاں چادراں ویکھنا چاہتے ہو تو خدا را لے کے آؤ میرے محمد دے غلاماں نو۔ لوگ کہندے نے مولوی کی کرن گے، اے مولوی سن کہ جنہاں نے اپنے گھوڑے دریاواں وچ بھی ڈالے، اے مولوی سن کہ جنہاں نے سپر پاور طاقتاں روم اور کیسر و کسرا نو کچل کے رکھ دیتا۔ او مولوی سی جو 72 بندہ نار لے کے تے جنہیں یزیدیت دے پڑکھجے اڑا دیتے سن۔ او مولوی سی جدے تے پابندیاں لگائیاں گئیاں مگر انہیں ہنس کے کیا کروں مدح اہل دبل رضا۔ پڑے اس بلا میں میری بلا، میں گدا ہوں اپنے کریم کا، میرا دین پارا نہ نہیں ہے۔ او مولوی سی جڑا ٹنگاں تے نہیں سی کھلو سکتا پر پوری دنیا دا کفر انہیں ہلا کے رکھ دیتا۔ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 لبیک۔ بس آخری بات عرض کر رہے ہیں، بڑی توجہ نال سننا۔ اس وقت تحریک لبیک دی مخالفت کرنے واسطے کئی پیر بھی خریدے جا رہے ہیں، کئی مولوی بھی خریدے جا رہے ہیں، پھر فیس بک تے حضور دے عاشقاں دے نام دے اکاؤنٹ بنا کے تے تحریک دے خلاف باتاں کیتیاں جا رہیاں نے۔ اودی وجہ کی ہے کہ ہن تحریک دی سربراہی سعد رضوی کر رہی ہے، جڑا خادم رضوی دا بیٹا ہے، جدے بارے خادم رضوی نے آکھیا سی میں پتر اپنے تو ود دلیر چھڑ کے چلے ہیں، میں پتر اپنے تو ود دلیر چھڑ کے چلے ہیں۔ حضرت علامہ رضوی 5 مہینے جیل دیاں تکلیفاں برداشت کیتیاں، پتر نے 7 مہینے برداشت کیتیاں، متھے تے وٹ نہیں آیا۔ کفر پریشان اس وجہ تو ہے، ایک معذور اگر ساڑے کولو او قابو نہیں آیا تے پیران تے کھلوتا اسی کس طرح قابو کران گے، اپنے قدمہ تے چل دا اسی کس طرح قابو کران گے۔ اور میں بڑی ذمہ داری نال کہہ رہے ہیں جنہ کولو رضوی دی ویل چیئر ہضم نہیں ہوئی وہ غریب ساتھ دی فارچونر کتھو ہضم کر سکتے ہیں؟ جنہ کولو رضوی دی ویل چیئر نہیں ہضم ہوئی کیونکہ وہ تے گڈی کھل دی سی، ویل چیئر نکل دی سی، وہ تے 5 منٹ لگ دے سن، ہن تے بوہ کھلے گا تے شیر پہلے میدان بھی چھال مار کے آکے گا انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا۔ تو میرے بھائیو اس باری نہ کوئی کام رب رسول واسطے کر لو۔ اسی نا اگر رب رسول واسطے میلاد کر دیاں تو اس باری ووٹ کس واسطے دینا ہے؟ بولو کس واسطے دینا ہے؟ اپنے گھر اپنیاں ماما بہناں نو دسنا ہے تساں بھی فاطمہ زہرا دا کردار ادا کرنا ہے، تساں بھی بچیاں دے پردے بچانے نے، تساں نے بھی بچیاں دیاں عزتاں بچانیاں نے۔ ایسا نہ ہوئے کہ پوری قوم نچن تے لگ جائے، ایسا ہونا چاہیے ہر گھر دے بار بندہ گزرے تے اندروں قرآن دی تلاوت دی آواز آ رہی ہوئے۔ اللہ آپ حضرات دے جذبات قبول کرے۔ میں نے جو عرض کیتا اسی نو سمجھو گے تو بہت ساریاں باتاں نے۔ قبلہ پیر صاحب نے انتہائی شفقت فرمائی کہ اپنا وقت مینو دیتا، انشاءاللہ آپ دعائیہ کلمات فرمان گے اس علاقے نو بہتر سمجھ دینے۔ آپ حضرات بس تھوڑا جا رستہ دے دینا میری، کیونکہ مجبوری یہ ہے کہ مغرب دی نماز تو 15 منٹ بعد ٹھیک میرا بیان شروع ہو جائے گا، کیونکہ اتھے مہانہ ہوندہ ہے اور اسی طرح روٹین ہوندی ہے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ لبیک لبیک
لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ آسیوں تھام لو دامن مصطفیٰ آسیوں تھام لو دامن مصطفیٰ اور پڑھو رب کی رحمت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ السلام اے سب رسولوں کے رسول اور یہ سلام عاجزانہ ہو قبول آمین اللہم صلی اللہ محمد وعلا آل سیدنا ومولانا محمد مبارک وسلم اللہم ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الابرار یا عزیز یا غفار یا رب العالمین اللہم انا نسألک العفو والعافیت والمعافات الدائمة فی الدین والدنیا والآخرہ الہ العالمین ایسا سارن دی حاضرن و اپنی بارگاہ دج قبول و منظور فرما الہ العالمین ایسا سارن و آقا علیہ السلام دی سچی محبت عطا فرما سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے نقش قدم دے چلن دی توفیق عطا فرما اولیاء کاملین دے دامن تھامن دی توفیق عطا فرما مسلک حق اہل سنت والجماعت دے قائم دام رمن دی توفیق عطا فرما الہ العالمین دین مصطفیٰ نو تخت تے گناون دی اساری اس کوشش نو اپنی بارگاہ وچ قبول و منظور فرما مملکت خدا داد پاکستان نو نظام مصطفیٰ دا گوارا بنا اس ملک نو نیک صالح سنی حضور دا عاشق حکمران عطا فرما الہ العالمین سارے حال تو خصوصی رحم و کرم فرما جنہ نوجوانوں نے تاریخ لبیک یا رسول اللہ پاکستان دے حضور نوجوانوں نے اس خوبصورت محفل دے اہتمام کیتا الہ العالمین انہاں دے علم دے عمل دے جذبات دے مزید برکت عطا فرما الہ العالمین دین متین دی خدمت دی توفیق عطا فرما آقا علیہ السلام دی دین دا سسارن سچا سپاہی بنا الہ العالمین تمام بیمارن صحت کلی عطا فرما جتنے بیمارن گھرن چن اسپتال چن لا علاج موزی مرض مبتلا مولا سب صحت دائمی عطا فرما اسا سارن لا علاج موزی مرض کل نجات کامل عطا فرما عالم اسلام دی خیر فرما بالخصوص ملک پاکستان دی خیر فرما عالم اسلام دی ترقی عروج عطا فرما الہ العالمین اسارے حال دو خصوصی رحم و کرم فرما دین دنیا دی ساریاں بھلائیاں نصیب فرما کامیاب و کامرانی عطا فرما عزت و عبرو عطا فرما حاسدین دے حسد کلو منافقین دے نفاق کلو شیطان دے شر کلو محفوظ و ممنون فرما دلوں کو مرکز مہر و وفا کر حریم کبریا سے آشنا کر جنہاں نے جویں بخشی تو نے انہیں بازو حیدر بھی عطا کر اگر سے دلم داخل حال زار تو امن وگر کشاد جبینم گلے بہار تو امن وصلی اللہ تعالی خیر خلقی و نور عرشی محمد و علی وصحبہ اجمعین برحمتک